اچھا، اچھی سوچ تے چنگی نیت آلے بندیاں نوں نا سکون لبھنا نہیں پیندا، کیونکہ ایہناں دے ہمیشہ ہی دل صاف ستھرے ہوندے آ، دھپے ہوندے آ۔ ایہناں نوں جیہڑا محنت نہیں کرنی پیندی، کیونکہ ایہہ بندے ہمیشہ دل دے صاف ہوندے آ تے ایہناں دا جیہڑا سکون ہوندا نا، اوہ ہمیشہ ایہناں نوں ملدا رہندا۔ تے جیہڑے کم ظرف تے ہوندے آ نا، بد اخلاق بندے، اوہناں نوں کدی سکون نہیں ملدا۔ اوہ سکون لبھدے رہندے آ، اوہ سکون لبھ لبھ کے پاگل ہو جاندے آ۔ تے ایس کر کے بندے نوں کوشش کرنی چاہیدی ہے ہمیشہ صاف ستھرا، الجھیا نہ ہووے بندہ، تے جیہڑا نا زندگی بندے دی اچھی گزرے، کیونکہ اچھی زندگی گزارن واسطے سکون دی بڑی ضرورت ہے۔